چاچا، داتریاں میریاں تیار ہو گئیاں؟ ہاں ہاں پتر، میں تاں صبح نال ای تیار کر دتیاں آئیاں۔ اے لے تیریاں داتریاں ہوئیاں پئیاں نیں تے اوہ جیہڑا نا، ساڈا تاں یار آٹا مکیا پیا تے آودے پیو نوں آکھیا، اوہ دانے تہاڈے اپنے سیپی والے رہندے آ تے اوہ تاں دیواویں آ۔ تینوں پتہ اے مڑ دانے ساڈے آودے بڑے اوکھے پورے آندے نیں۔ سیالا بڑا اوکھا لگسی۔ میرا پیو گھرے گل کردا پیا۔ اوہ آہندا میرا بھرا گیا ہویا لاہور۔ اوہ 10-15 دناں نوں آسی۔ تے مڑ پیسے ای تینوں دیساں، دانے نہیں اپڑا جاندا۔ اگے ساڈا تاں چلو بچہ ٹائم نال دے دیوے، میں تاں آکھاں دانے دے دیسو، چلو آٹا کونی تاں دے۔ ہاں، میں گھرے مڑ وی آکھ دیساں، پیسے ای تینوں دیسن گے۔ چلو اپڑا دے۔ چاچا، چھیتی کر، داتریاں بنا دے تے میں پٹھے وڈھنے نیں۔ پتر، تیرا ای کردا پیا، تے سارے کالے نیں، میں تیرا کردا پیا کونی آ۔ تھوڑا جیہا ویکھیں نا، توں تاں سروں دی تباہی لائی پھرنا اے۔ بس چھیتی کر دے، میں پٹھے وڈھنے نیں۔ کردا پیا، کردا پیا۔ یار ابا۔ ہاں؟ ڈیلی سکولے جانا، راہ چ گلی چ ہوا وجدی ہیگی تے جیکٹ تے بوٹ تاں لے دے، جتی ساری ٹٹی پئی اے۔ او پتر، میری گل ہوئی اے سیپی والیاں نال، انہاں آکھیا اسی دانے تے دیندے نہیں اے، پیسے دیساں۔ انہاں دا چھوہر لاہور گیا ہویا اے تے اوہ جیویں ای پیسے دیندا اے تے ایتھے منچن لنڈا لگیا، میں تینوں اوتھوں بوٹ تے جراباں تے لے دیساں، جیکٹ تے نالے تیرے بھرا دی وی جیکٹ لینی، اوہ وی لے لیساں۔ ابا، میں تاں نہیں لنڈے لنڈے دے کپڑے پانے۔ کیوں نہیں پانے؟ استاد صاحب ساڈے کہندے نیں بھئی خوددار بنو، خوددار بنو۔ توں ای ہن مینوں دس کہ خوددار قوماں انگریزاں دے لتھے ہوئے کپڑے پاندیاں؟ پتہ نہیں مینوں تاں چکر آئی جاندے نیں، کیہڑے ملک چ پیدا ہو گیا۔ ہر سیاستدان کہندا کہ غریباں دے حق چ یہ کراں گا، وہ کراں گا۔ آ غریباں دے حق چ کیتا اے؟ میں آ تے میرے کول جرسی کونی، چھوٹا تے چھوٹا کولے جرسی کونی کہ 3 دن ہو گئے اپنے گھرے آٹا کونی، اتنی مہنگائی ہوئی کھڑی۔ آ غریباں دے حق چ کیتا اے نا؟ ابا، ہن توں مینوں ایہہ دس کہ 100 دے وچوں پاکستانی بندے 90% لنڈے دے کپڑے پاندے نیں، انہاں کولوں بازاراں دے وچ جا کے وڈیاں دکاناں توں اچھے کپڑے نہیں لئی جاندے۔ آ تے ملک ترقی کردا پیا، صدقے جاواں ایہہ جیہی ترقی توں۔ ابا، میں سمجھ گیا، ایتھے سارے سیاستدان آپاں نوں ایویں چونا لائی جاندے نیں، اپنا سکا ایتھے کوئی وی کونی دا۔ بس جیہڑا آندا اے توں کھا پی تے تتر ہو جاندا اے۔ ابا، ہن ساڈی اتنی وی اوقات نہیں کہ اسی لنڈے دے کپڑے پا سکیے۔ لنڈے والے نے تے انہاں وی 2-2، 3-3 ہزار ریٹ ودھا چھڈے نیں بھئی مہنگائی ودھ گئی اے۔ انہاں دے بچے نیں تے اوہ لندن جا کے تے شاپنگاں کردے نیں، آودے جیہڑے بوٹ شوٹ لیندے نیں، برانڈ بوٹ اوتھوں لندن چ جا کے لیندے نیں۔ انہاں دے علاج ہوون تے اوہ وی باہرلے ملکوں۔ تے اسی ایتھے دوائی گندی پلی جیہی اوہ وی لئیے تے لائناں چ لگ تے لینی پیندی۔ ابا، ہن توں مینوں ایہہ دس کہ قائد اعظم ایہو جیہا پاکستان بنانا چاہندے سن؟ نہیں پتر نہیں، قائد اعظم رحمت اللہ علیہ اسلام دی تاریخ نال واقف سن۔ اوہ ایہہ سمجھدے سن کہ مسلمان اک جسم وانگوں نیں کہ اگر کسے اک حصے چ درد ہووے تے پورا جسم محسوس کردا اے، ایویں مسلمان مسلماناں دی تکلیف محسوس کرن گے۔ اس واسطے انہاں واسطے اک علیحدہ ملک بنایا جاوے۔ لیکن قائد اعظم رحمت اللہ علیہ آپ نوں ایہہ نہیں سی پتا کہ اس ملک نوں ہائی جیک کرنا اے وڈے ڈھڈاں والیاں نے، وڈیاں گڈیاں والیاں نے تے انہاں لوکاں نے جیہڑے وڈے پروٹوکول دے شوقین نیں۔ میرا پتر، ایہہ ملک ہائی جیک ہو چکا اے۔ ہن ایہہ ملک اوہ ملک نہیں رہیا۔ پہلے ایہنوں انگریزاں نے ہائی جیک کیتا سی تے ہن انہاں نوں جاگیرداراں نے ہائی جیک کیتا اے۔ اوہ اپنے بارے سوچ رہے نیں، اپنیاں اولاداں دے بارے چ سوچ رہے نیں، انہاں نوں اپنے غریباں دا کوئی احساس نہیں۔ انہاں نوں اپنے غریباں دا بیٹا کوئی احساس نہیں۔ تسی سڑ جاؤ، مر جاؤ، رل جاؤ، کھپ جاؤ، بھکھے رہو، تہاڈے کولے کپڑے ہون یا نہ ہون، تسی مرضی جیہڑے حالاتاں چ رہو، بس اوہ غریب دے ناں دا چورن ویچدے نیں، ووٹ سنبھالدے نیں، اپنے جذباتاں نال کھیڈدے نیں، آپاں نوں وڈے خواب وکھاندے نیں تے باہر جا کے موجاں لٹدے نیں۔ میرا پتر، باہر جا کے موجاں لٹدے نیں۔